اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت، اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی، کرار کے دشمن سے رکھنا نہ تعلق، اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کا میزبان راشد رضوی قصوری آج ایک مرتبہ پھر رمضان ٹرانسمیشن میں حاضر خدمت ہوں۔ تکبیر اسلام ٹی وی کے تمام دیکھنے والوں کو اپنی طرف سے سلیم قلب سے مبارکباد پیش کرتا ہوں، ویلکم پیش کرتا ہوں۔ اور آج ہمارے درمیان انتہائی خوبصورت شخصیت جناب حضرت علامہ مولانا مفتی محمد غلام محی الدین امینی صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرما ہے، بہت خوبصورت مہمان ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم مفتی صاحب سے مولا علی کی شان کے بارے میں کچھ ایسے سوال ہیں جو ہمیں دوست پوچھتے ہیں کہ جب بھی آپ مفتی صاحب کو بلائیں تو یہ سوال آپ ضرور کریں۔ تو میں الحمدللہ اپنے تمام ناظرین کا شکریہ ادا کرتا ہوں اور مفتی صاحب کا بالخصوص شکریہ ادا کرتا ہوں جنہوں نے اپنے قیمتی ٹائم سے ٹائم نکالا اور ہمارے رمضان ٹرانسمیشن میں حاضر خدمت ہوئے ہیں۔ میں آپ سے دوستوں کی فرمائش پر جو سوال مجھے اسرار کے ساتھ پوچھا جاتا ہے، جی مولا علی کا علم کتنا ہے، اس کے بارے میں میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا کیا ارشاد گرامی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے ارشاد فرمایا آنا مدینۃ العلم وعلی بابوہا، سبحان اللہ، میں علم دا شہر ہاں تے علی اس شہر دا دروازہ ہے۔ ہائے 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 ہائے۔ جس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے یہ ارشاد فرمایا اللہ اکبر، تو جناب علی مرتضیٰ شیر خدا آپ کو علم دا سمندر آ گیا۔ ہائے ہائے، آپ نے ارشاد فرمایا کون ہے سوال کرنے والا، جو بھی سوال کرے گا زمین کا متعلق کرے گا، آسمان کا متعلق کرے گا، میں علی ادھر جواب دے دوں گا۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ دی بارگاہ دے اندر جناب سیدنا جبریل امین عرض کرتے ہیں یا رب العالمین اگر تسی مجھے اجازت دو تو میں اے دی پاک باغ حاضر ہو جاواں، سبحان میرے اللہ، کوئی سوال نہیں، سوال کر لواں۔ اللہ نے اجازت دیتی۔ جناب علی مرتضیٰ شیر خدا آپ دے کول تشریف لے کے آندے نے، عرض کرتے نے انسان دی صورت اندر آندے نے، عرض کرتے نے اے علی اے امیر المومنین تسی فرمایا ہے کہ میں زمین دے متعلق بھی جاننا وا، آسمان دے متعلق بھی جاننا وا، اللہ اکبر، اے دسو اس وقت جبریل کتھے وے؟ سبحان اللہ جبریل اس سبحان وقت اللہ، کتھے وے؟ آپ نے زمین وال نظر دوڑائی، آسمان وال دوڑائی، جبریل نہ آسمان تے نظر آندا پیا ہے نہ زمین تے نظر آندا پیا ہے۔ آپ نے شاہ فرمایا مجھے یقین ہے جبریل تو ہی ہے، سبحان اللہ جبریل سبحان تو اللہ، ہی ہے، سوال کرنے والے جبریل تو ہی ہے۔ جس وقت آپ نے اعلان کیتا کون سوال پوچھنے والا، یہودیاں دے چند آدمی آ گئے، عرض کیتے سارے چند سوالات نے، آپ نے فرمایا دسیا جائے۔ عرض کرتے نے وہ ایک کیڑی چیز ہے جہدے ورگی دوسری نہیں، دو چیزاں کیڑیاں نے جہدے ورگی تیسری نہیں، تین چیزاں کیڑیاں نے اللہ، جہدے ورگی چوتھی نہیں، چار چیزاں کیڑیاں نے جہدے ورگی پنجویں نہیں، پانچ چیزاں کیڑیاں نے جہدے ورگی چھویں نہیں، چھ چیزاں کیڑیاں نے جہدے ورگی ستویں نہیں، سات چیزاں کیڑیاں نے جہدے نال دی اٹھویں نہیں، آٹھ چیزاں کیڑیاں نے جہدے ورگی نویں نہیں، نو چیزاں کیڑیاں نے جہدے ورگی دسویں نہیں، دس چیزاں کیڑیاں نے جہدے نال دی گیارہویں نہیں، گیارہ چیزاں کیڑیاں نے جہدے نال دی بارہ نہیں، بارہ چیزاں کیڑیاں نے جہدے نال دی 13 نہیں۔ اللہ آپ نے فرمایا اکبر، اور اللہ یہودی اکبر، نے سوال کیتے خاموش ہو گئے۔ آپ نے فرمایا اور عرض کیتی حضور جس بندے اتنے سوال کر دیتے جان وہ تے گنتی بھول جاندا ہے، تسی کہندے پے اور سوال کی نے؟ ہائے ہائے آپ نے ہائے، فرمایا میں تانوں دسیا ہے میں ادھر کو پڑھیا ہوا جنوں میرے اللہ نے پڑھایا ہوئے، اللہ میں اکبر، استاد کو پڑھیا ہویا ہوا جہاں کدی بھولیا نہیں، میں استاد کو پڑھیا ہویا ہوا۔ فرمایا اور سوال کی نے؟ عرض کیتی وہ کہڑا مرد ہے جرا بغیر ماں تے باپ تے پیدا ہویا ہے
وہ کیڑی عورت ہے جڑی بغیر ماں تے باپ دے پیدا ہوئی؟ وہ کیڑا مرد ہے جڑا بغیر باپ دے پیدا ہویا؟ آپ نے فرمایا اور عرض کیتی وہ دو چیزاں کیڑیاں نے جدی آپ نے کبھی سنو نہیں ہو سکتی؟ آپ نے فرمایا اور عرض کیتی کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے؟ کیڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ آپ نے فرمایا اور ہاتھ بند دیتے. عرض کی حضور اتنے سوال دے دو. آگے بھی علی ہے نا. آگے بھی سبحان اللہ. آپ نے فرمایا اور سوال. عرض کی حضور اتنے جواب دے دو, ہاتھ باندھ لے. آپ نے فرمایا ایک میرا اللہ وحدہ لا شریک جس بلکہ دوسرا رب کوئی نہیں. بے شک بے شک. آپ نے فرمایا دو دن اور رات نے, بے شک, جدے بلکہ تیسری چیز کوئی نہیں. تیسری چیز کوئی نہیں. آپ نے شاہ فرمایا تین لو قلم کرسی تین نے, چوتھی چیز کوئی نہیں. آپ نے شاہ فرمایا چار آسمانی کتاباں نے, توریت انجیل زبور چار کتاباں نے, پنجویں چیز کوئی نہیں. آپ نے شاہ فرمایا پانچ نمازاں نے, فجر ظہر عصر مغرب عشاء پانچ نمازاں نے, چھویں نماز کوئی نہیں. آپ نے شاہ فرمایا 6 دن دے اندر اللہ تعالی نے زمین و آسمان پیدا کیتا, 7ویں دن دے اندر نہیں. آپ نے شاہ فرمایا 7 زمیناں اور 7 آسمان نے, اے دے نال دی 8ویں چیز کوئی نہیں. آپ نے شاہ فرمایا 8 او اللہ دے رحمت فرشتے نے جنہاں نے عرش عظیم نو اٹھایا ہویا ہے, 9 فرشتہ کوئی نہیں. آپ نے شاہ فرمایا 9 حضرت سیدنا صالح علیہ السلام آپ دی امت دے اور 9 فسادی لوگ نے جنہاں نے آپ دی اٹھی نو ذبح کیتا, 10واں بندہ کوئی نہیں. آپ نے شاہ فرمایا 10 اور روزے نے جڑے حج دوران رکھے جاندے نے, 11واں روزہ کوئی نہیں. آپ نے شاہ فرمایا 11 ستارے حضرت سیدنا یوسف علیہ السلام نے دیکھے, خواب نے دیکھے, 12واں ستارہ کوئی نہیں دیکھیا. آپ نے شاہ فرمایا 12 مہینے ہوندے نے, 13واں مہینہ نہیں. اللہ اکبر. 12 مہینے نے, 13واں مہینہ نہیں. آپ نے شاہ فرمایا جڑا بغیر ماں دے باپ دے پیدا ہویا مرد, وہ جناب سیدنا آدم علیہ السلام نے, جڑی بغیر ماں باپ دے پیدا ہوئی عورت وہ اما حوا ہے. آپ نے شاہ فرمایا جڑا بغیر باپ دے پیدا ہویا حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے. آپ نے شاہ فرمایا جو 2 چیزاں نے کدی سنا نہیں ہوئی, وہ زندگی تے موت ہے. جتھے موت ہوے گی اتھے زندگی نہیں, جتھے زندگی ہوے گی اتھے موت نہیں. آپ نے شاہ فرمایا 2 ایسی چیزاں نے جڑی کدی سنا نہیں ہو سکتی. عرض کیتی حضور وہ کہڑے جانور نے جڑے انڈے دیندے نے, کہڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ انہاں دا خیال ہے سی آپ ہتھاں دی گنتی شروع کر دین گے, گنتے رہن گے, اہیں سنتے رہواں گے. آپ نے کلیہ بیان کر دیتا, آپ نے شاہ فرما دیتا, آپ نے قانون بنا دیتا. ارشاد فرمایا جدے کن باہر ہون گے وہ بچے دے گی, جدے کن اندر ہون گے وہ انڈے دے گی. اللہ اکبر. اللہ مچھلی کتنی بڑی ہے, ٹنا دے سامنے مچھلی ہے, کن اندر نے انڈے دیندی ہے. چھوٹی جی چمگادڑ ہے, کن باہر نے بچے دیندی ہے. آپ نے قانون بنا دیتا جدے کن باہر ہون گے وہ بچے دے گی, جدے کن اندر ہون گے وہ انڈے دے گی. واہ جی واہ. مفتی صاحب یقین مانیے مولا علی کی محبت, مولا علی کے علم کی آپ نے جو ہمیں داستان سنائی ہے, حقیقت میں مولا علی فرماتے ہیں کہ جتنا مجھ سے علم تھا مجھ سے پوچھنے والا کوئی نہیں تھا, اتنا کسی نے مجھ سے پوچھا نہیں. اور علی دنیا میں بھی آئے تو کعبے میں آتا ہے. ہائے ہائے ہائے. علی دنیا میں بھی آئے تو کعبے میں آتا ہے. علی کی ماں گھر بیٹھے کعبے میں آ گئی, علی کا مقدر. علی کی ماں گھر بیٹھے کعبے میں آ گئی, علی کا مقدر. دیوار کعبہ پھول بن کے پھر کلی بن گئی, علی کا مقدر. اللہ کا آخری نبی علی کو لینے آیا, علی کا مقدر. علی نے پہلی سواری محمد کے ہاتھوں پہ کی, علی کا مقدر. علی نے پہلی زیارت مصطفیٰ کے چہرے کی, علی کا مقدر. علی نے پہلی غذا میرے مصطفیٰ کی زبان چوسی, علی کا مقدر. 11 سال کی عمر میں میرے آقا کی حمایت کی, علی کا مقدر. نبی کے بستر پہ سویا, علی کا مقدر. احد کا مالک بنا, علی کا مقدر. خندق میں کل ایمان بنا, علی کا مقدر. خیبر میں مرحب کا قاتل بنا, علی کا مقدر. انتا کی گردن اڑائی, علی کا مقدر. علم رسول نے دیا, علی کا مقدر. حارث کی گردن اڑائی,
अली का मुकद्दर सफीन का बादशाह बना, अली का मुकद्दर जमल का मालिक बना, अली का मुकद्दर जिन्नों को कलमा पढ़ाया, अली का मुकद्दर नबी बाजू बुलंद करे, अली का मुकद्दर तारा दरवाजे पर आए, अली का मुकद्दर सिरात मुस्तकीम होना, अली का मुकद्दर सिरात सालेहीन होना, अली का मुकद्दर बाबे हत्ता होना, अली का मुकद्दर आयात मुबीन होना, अली का मुकद्दर खुदा का खाना जात होना, अली का मुकद्दर जबरील का उस्ताद होना, अली का मुकद्दर जहरा से शादी होना, अली का मुकद्दर अर्श शादी हाल बना, अली का मुकद्दर खुदा नकाब पढ़ाए, अली का मुकद्दर हसनैन का बाबा होना, अली का मुकद्दर काबे का काबा होना, अली का मुकद्दर मजहर जली होना, अली का मुकद्दर मजहर जली होना, अली का मुकद्दर सैफ जली होना, अली का मुकद्दर हल्लल मुश्किलात होना, अली का मुकद्दर दाफे बलियात होना, अली का मुकद्दर अहमद की जान होना, अली का मुकद्दर हादिय दीन होना, अली का मुकद्दर सदात वजूद होना, अली का मुकद्दर सदात वजूद होना, अली का मुकद्दर अली आगे आगे बढ़ता गया, अली के मुकद्दर बढ़ते गए, अली का अली होना, अली का पहला मुकद्दर अली का काबे में आना, अली का दूसरा मुकद्दर अली आंख तब खोलता है जब काबे के हाथों में आ जाता है। आला हजरत फरमाते हैं इसके बारे में कि हाजियो आओ शहनशाह का रोजा देखो, हाजियो आओ शहनशाह का रोजा देखो, अरे काबा तो देख चुके अब काबे का काबा देखो। अली वो है जो दस्ते मुस्तफ़ा मेरे आका करीम मौला अली को अपने दस्ते मुबारक पे उठाएं तो अली आंख खोल के मेरे मुस्तफ़ा के चेहरे की ज़ियारत करता है। अली की नमाज भी अली है, अली का क़याम भी अली है, अली का रकू भी अली है, अली का सजूद भी अली है, अली की तशाहद भी अली है। अली आगे आगे बढ़ता गया, अली के मुकद्दर बढ़ते गए, अली आगे आगे बढ़ता गया, अली के मुकद्दर बढ़ते गए। बच्चा फितरतन कमज़ोर पैदा होता है क्योंकि ये अली है, हाथ झूले से बाहर निकालता है, अज़दहा को मार देता है ये अली का मुकद्दर। पूरी कायनात के मुकद्दर एक तरफ, काबे का गोहर होना, मुफ्ती साहब पूरी कायनात के मुकद्दर एक तरफ और मौला अली के मुकद्दर एक तरफ, काबे का गोहर होना, अली का मुकद्दर सैयदा ज़हरा का शोहर होना, अली का मुकद्दर, अली का मुकद्दर, अली का मुकद्दर। अली की अल्लाह की इमानत है ये हैदर की वलायत, अल्लाह की इमानत है ये हैदर की वलायत। और अल्लाह की इमानत में खयानत नहीं होती, करार के दुश्मन से रखना ना ताल्लुक, इस जुर्म में मुजरम की ज़मानत नहीं होती, इस जुर्म में मुजरम की ज़मानत नहीं होती। मैं अपने खूबसूरत मेहमान का शुक्रिया अदा करता हूँ और उम्मीद करता हूँ मेरे तमाम देखने वाले भी खैरियत से होंगे। और जो मुफ्ती साहब ने मौला अली के इल्म के बारे में हमें आज थोड़ा सा सबक सुनाया है, इसको आपने सुनना है और दूसरों तक ये पैगाम पहुँचाना है। शुक्रिया।